أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. نہ گھبراؤ مسلمانوں، خدا کی شان باقی ہے. نہ گھبراؤ مسلمانوں، خدا کی شان باقی ہے. ابھی اسلام زندہ ہے، ابھی قرآن باقی ہے. ابھی اسلام زندہ ہے، ابھی قرآن باقی ہے. یہ کافر کیا سمجھتے ہیں جو اپنے دل میں ہنستے ہیں؟ یہ کافر کیا سمجھتے ہیں جو اپنے دل میں ہنستے ہیں؟ ابھی تو کربلا کا آخری میدان باقی ہے. ابھی تو کربلا کا آخری میدان باقی ہے. اللہ تعالیٰ کی حمد و ثنا تو بعد حضور نبی پاک صاحب الاولاد، نبی غیب دان، نبی آخر الزمان، تاجدار ختم نبوت، احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد آج دے جمعۃ المبارک دے خطاب دے اندر توجہ دے نال اور غور و فکر دے نال سماعت فرماؤ کہ اللہ پاک نے حالات حاضرہ دے اندر ساڈے اُتے کیڑی ذمہ داری پائی ہے اور سانوں اپنے فلسطینی مسلمان بھیناں بھراواں دے واسطے کی کرنا چاہیے اور ساڈے حکمراناں نوں کی کرنا چاہیے. اللہ دی ذات بابرکات نے سانو موقع دیتا ہوئے اور سانو ذمہ داری دیتی ہے کہ بیت المقدس نو، مسجد اقصی نو، اپنے قبلہ اول نو یہودیاں دے کولوں آزاد کراؤ. اور یہ صرف آج ہی نہیں بلکہ اس تو بھی بہت عرصہ پہلے
یہ ذمہ داری اللہ پاک نے قوم بنی اسرائیل دے اتے بھی پائی سی، قوم موسیٰ دے اتے، قوم بنی اسرائیل دے اتے بھی یہ ذمہ داری پائی سی، جدا بیان اللہ پاک دی ذات بابرکات نے قرآن پاک دے اندر 6واں سپارہ اور سورت مائدہ آیت نمبر 21، 22، 23، 24 انہاں 4 آیتاں دے وچ اللہ پاک دی ذات نے قوم بنی اسرائیل نو فرمایا کہ میرے گھر نو، بیت المقدس نو، مسجد اقصی نو قوم جبارین دے کولوں آزاد کراؤ۔ اس تو پہلے اللہ پاک دے پیارے کلیم حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے اپنی قوم بنی اسرائیل نو اللہ تعالیٰ دیاں نعمتاں یاد کرن دا حکم دیتا کہ انہاں نعمتاں نو یاد کرو جڑیاں نعمتاں اللہ پاک نے تواڈے اتے اتاریاں نے، اللہ دا بھی شکر ادا کرو اور اللہ تعالیٰ دیاں نعمتاں نو یاد کرو اور خدا تعالیٰ دیاں نعمتاں دی شکر گزاری کرو، اور خدا دیاں نعمتاں دی شکر گزاری دے وچ تواڈے اتے ایک ذمہ داری ہے۔ وہ کیڑی ذمہ داری ہے؟ اللہ پاک دے پیارے کلیم علیہ السلام نے اللہ دے حکم دے نال اپنی قوم نو ارشاد فرمایا، یا قوم ادخلوا الارض المقدسۃ التی کتب اللہ لکم، اے میری قوم بنی اسرائیل داخل ہو جاؤ سرزمین مقدس دے اندر۔ یا قومی، اے میری قوم، ادخلوا داخل ہو جاؤ الارض المقدسۃ، بیت المقدس دے اندر، سرزمین مقدس دے وچ داخل ہو جاؤ، التی کتب اللہ لکم، جدا حاصل کرنا خدا نے تواڈے مقدراں دے وچ لکھ دیتا ہے۔ نال خوشخبری بھی دے دیتی اللہ تعالیٰ نے، نال خدا دی ذات بابرکات نے بشارت بھی دے دیتی کہ اے مسجد اقصی، اے بیت المقدس دی آزادی تواڈے مقدراں وچ میں لکھی ہے، اور یہ شرط یہ داخل ہو جاؤ، انہوں آزاد کران دے واسطے ارض مقدس دے وچ داخل ہو جاؤ، ولا ترتدوا، اور پھرو نہ، کنڈ وکھا کے نہ بھجیا جے، پشت وکھا کے نہ بھجیا جے، الا ادبارکم، اپنی پشتاں دے بال بھجنا جایا جے، اپنیاں کنڈاں اور اپنیاں پشتاں وکھا کے بھجنا جایا جے، فتنقلبوا خاسرین، اگر تسی پشتاں وکھا کے بھج جاؤ گے تو پھر تسی ایتھے بھی کامیاب نہیں تے اگے بھی کامیاب نہیں۔ اگوں نہ پتہ کی جواب دیتا، اگوں نہ جواب یہ دیتا، قالو، قوم بنی اسرائیل نے اگوں جواب دیتا، یا موسیٰ، اے موسیٰ علیہ السلام، ان فیہا قوما جبارین، بے شک اس بیت المقدس دے اندر، ارض مقدس دے وچ بڑی زبردست قوم رہندی ہے، قوم جبار، بڑی زبردست بڑی طاقتور قوم رہندی ہے، وَإِنَّا لَن نَدْخُلَهَا حَتَّى يَخْرُجُوا مِنْهَا، جنی دیر تک وہ خود بخود قوم جبار طاقتور تے زبردست قوم او دے وچوں خود بخود نکل نہیں جاندی، اسی اونی دیر تک داخل نہیں ہوواں گے، حَتَّى يَخْرُجُوا مِنْهَا، او دے پجن تک او دے نکلن تک اسی اوتھے داخل نہیں ہوواں گے، فَإِن يَخْرُجُوا مِنْهَا،
جس وقت وہ خود بخود اتوں نکل جان گے، دوڑ جان گے، بیت المقدس دا قبضہ چھڑ دیں گے، فَإِنَّا دَاخِلُونَ، تے پھر اسی اس مقدس زمین دے وچ داخل ہو جاواں گے۔ ایسی ابو قوم دا جواب اللہ پاک نے اگو ارشاد فرمایا، قال رجلان من الذین یخافون انعم اللہ علیہم ادخلوا علیہم الباب، اور دو مرداں نے آکھیا جنہاں نو حضرت موسیٰ علیہ السلام نے بیت المقدس دا جائزہ لین واسطے بھیجیا سی، جاؤ جا کے اتھوں دا پتہ کر کے آؤ کیسے حالات نے اور کی اوتھے او کرن دے نے اور کنے کو پانی وچ نے اور کی انہاں تیاری کیتی ہے تے کی کردے نے پہ۔ جائزہ لین واسطے حضرت موسیٰ علیہ السلام نے دو مرداں نو بھیجیا، ایک دا نام سی یوکنا غالب بن یوکنا اور دوسرے دا نام سی یوشع بن نون۔ انہاں دوواں مرداں نو بھیجیا نمائندے بنا کے، تو انہاں آ کے سارا جائزہ لے کے کہ وہ کنے کو پانی وچ نے تے کی کردے نے پہ تے کی نہیں کردے پہ، سارا جائزہ لے کے انہاں دوواں مرداں نے آ کے خوشخبری سناندیاں ہویا آ کے آکھیا، قال رجلان من الذین یخافون انعم اللہ علیہما، انہاں دوواں نے آ کے آکھیا جڑے اللہ دے کولوں ڈردے سن تے جنہاں دے اوتے اللہ پاک نے انعام کیتا سی، انہاں آ کے حالات دا جائزہ دیتا اور آکھیا ادخلوا علیہم الباب، اور زبردستی دروازے اوتے جا کے داخل ہو جاؤ، بس تواڈے جان دی ڈیر ہے، تواڈے اوتھے جا کے سینہ تان کے کھڑے ہون دی ڈیر ہے۔ کی ہوئے گا؟ فَإِذَا دَخَلْتُمُوهُ، جس وقت تسی اپنے روب دے نال، اپنے دبدبے دے نال، اپنے وقار دے نال جا کے کھلو گے، اینڈ کر لو پنجابی سے یہ ترجمہ کر لو گے کہ جاندیاں سار تسی اگر اللہ تعالیٰ دی بڑائی دا نعرہ مار دو گے، تکبیر دا نعرہ مار دو گے اور سینہ تان کے کھڑے ہو جاؤ گے وقار دے نال تے روب دے نال تے دبدبے دے نال، جدو جا کے تسی اوتے داخل ہو جاؤ گے، فَإِنَّكُمْ غَالِبُونَ، تے خدا تانوں انہاں اوتے غلبہ عطا فرماوے گا، اللہ پاک تانوں انہاں دے اوتے کامیابی عطا فرمائے گا، اللہ پاک تانوں انہاں دے اوتے غلبہ عطا فرمائے گا، کیونکہ تسی غالب قوم ہون والے ہو، یہ ساری طرفوں تانوں خوشخبری ہے، اسی جو کچھ تے لے کے آئے ہو وہ تو کچھ نہیں کر سکتے، صرف انہاں دے جسم بڑے بڑے وڈے نے تے بڑے بڑے اونچے نے تے بڑے بڑے موٹے نے، تے جننے انہاں دے جسم بڑے بڑے وڈے نے نا، دل انہاں دے وہ نہیں چھوٹے چھوٹے نہیں، وہ بڑے ڈرپوک جے، وہ بڑے بزدل جے، اور وہ کچھ بھی نہیں کر سکتے۔ جدو تسی خدا تعالیٰ دے حکم دے نال داخل ہوو گے، انہاں تانوں ویندیاں ساری بھج جانا ہے، نہیں سمجھ آئی گل دی؟ بولو تس تانوں انہاں نے ویندیاں ساری بھج جانا وے، ایک باری جا کے تے ویکھو، لیکن نال شرط اے وے وعلی اللہ فتوکلوا، تے نالے خدا دی ذات دے اوتے بھروسہ کرنا ہے، اللہ پاک دی ذات دے اوتے بھروسہ کرنا وے، توکل خدا دے اوتے کرنا ہے۔ تو نتیجہ کی نکلے گا؟ نتیجہ یہ نکلے گا کہ اللہ پاک تانوں غلبہ عطا فرمائے گا۔ ایک تے تسی بھروسہ خدا تے کرنا ہے، نمبر دو ان کنتم مؤمنین، اگر تہاڈا ایمان کامل ہے، اگر تہاڈے وچ جذبہ ایمانی ہے، اگر تہاڈے وچ غیرت اسلامی ہے، تے دوویں چیزاں لے کے جاؤ، روب لے کے جاؤ، دبدبہ لے کے جاؤ، ڈرنا نہیں، سینہ تان کے جا کے کھلو جانا، تے بھروسہ خدا دی ذات تے کرنا ہے، تے اپنے ایمان دی قوت دے نال، اپنے ایمان دی قوت دے نال جا کے صرف کھلونا ہے، لڑنا نہیں، صرف جا کے کھلونا ہے، اللہ پاک تانوں انہاں دے اوتے کامیابی عطا فرماوے گا۔ پھر بھی اگوں پتہ ہونا کی کیا قوم بنی اسرائیل نے آکھیا قالوا یا موسیٰ، اے موسیٰ علیہ السلام، اِنَّا لَن نَدْخُلَهَا أَبَدًا،
ما داموا فیہا، اور جنی دیر تک او بیت المقدس دے وچ نے نا اونی دیر تک اسی کدی بھی نہیں جاواں گے، کدی بھی بیت المقدس دے وچ داخل نہیں ہوواں گے۔ اگر تانوں جان دا شوق ہے تے پھر انج کرو، فذهب انت، تسی جاؤ، وربک، تے تہاڈا رب جاوے، تسی جاؤ تے تہاڈا رب جاوے، دوویں جا کے فقاتلا، لڑو۔ اے موسیٰ علیہ السلام تسی جا کے لڑو تے تہاڈا رب جا کے انہاں نال لڑے۔ انا ہاہنا قائدون، اسی ایتھے بیٹھ کے تہاڈی دوواں دی لڑائی ویکھاں گے کہ کیویں تسی جا کے لڑدے ہو، اسی ایتھے بیٹھ کے ویکھاں گے تہاڈی لڑائی، تہاڈی جنگ، اسی ویکھاں گے کہ تسی قوم جبارین دے نال کس طرح جنگ کردے ہو۔ او بھجے بٹیرے کھان والی قوم، او قدرتی لباس پہننے والی قوم، او تلیاں ہوئی مچھلیاں کھان والی قوم، او منو سلوا کھان والی قوم۔ آخرکار جدوں جہاد دا وقت آیا، بیت المقدس نو چھڑان دا تے آزاد کران دا وقت آیا، تے نال ہی او قوم کی کر گئی، جواب دے گئی، اسی نہیں جانا، اسی نہیں جا کے لڑنا، تسی جاؤ تے تہاڈا رب جا کے لڑے۔ صدقے جاواں مدینے دے تاجدار دے صحابہ کرام دے، سبحان اللہ، سارے مل کے کہو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تو صدقے جاواں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے جدوں بدر دے موقعہ دے اوتے اپنے صحابہ کرام نو ارشاد فرمایا کہ اے میرے صحابہ، اے میدان بدر ہے، کفار مکہ میرے خون دے پیاسے نے تے تہاڈے خون دے پیاسے نے، لہٰذا میری زندگی دا ایک نازک موقع آ گیا وے، کفار مکہ ساڈے تے ہن حملہ کرنا چاہندے نے، تے تہاڈا کی پروگرام ہے؟ مہاجرین صحابہ دے وچوں حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ہاتھ بن کے عرض کیتی، یا رسول اللہ جے ساڈی لوڑ ہے تے اسی تہاڈے اگے ہو کے لڑاں گے، تہاڈے سجے ہو کے لڑاں گے، تہاڈے کھبے ہو کے لڑاں گے، تہاڈے پیچھے ہو کے لڑاں گے، تہاڈا اگوں بھی دفاع کراں گے، تہاڈا پچھوں بھی دفاع کراں گے، تہاڈا سجیوں بھی دفاع کراں گے، تہاڈا کھبیوں بھی دفاع کراں گے، ساڈیاں ہوندیاں کوئی کافر تہاڈے اوتے حملہ نہیں کرے گا۔ حضور اسی ایتھوں تک تہاڈے اتوں اپنا تن من دن قربان کرنے واسطے تیار ہاں کہ اگر تسی سانو سمندر دے وچ بھی چھالا مارن دا حکم دے دو، یا رسول اللہ تہاڈے اشارے دی لوڑ ہے، اسی سمندراں وچ بھی چھالا مار دواں گے، بولو اسی سمندراں وچ بھی چھالا مار دواں گے، سانو ساڈی جان دی پرواہ نہیں، سانو ساڈی عزت دی پرواہ نہیں، سانو ساڈے بچیاں دی پرواہ نہیں، سانو ساڈی اولاداں دی پرواہ نہیں، سانو ساڈے گھراں دی پرواہ نہیں، سانو ساڈی جائیداداں دی پرواہ نہیں، سانو ساڈیاں اولاداں دی پرواہ نہیں، سانو پرواہ ہے وے تو یا رسول اللہ صرف تہاڈی عزت دی پرواہ ہے، اسی تے تہاڈی عزت دا تحفظ کرنا چاہنے ہاں۔ تے مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے، عرض کیتی یا رسول اللہ اسی ایتھوں تک تیار ہاں کہ جتھے تہاڈا پسینہ ڈگے گا اسی اوتھے اپنے خون دیاں ندیاں بہا دواں گے۔ غلامان محمد جان کی پرواہ نہیں کرتے، غلامان محمد جان کی پرواہ نہیں کرتے۔ توجہ ہے سارے دی بھائی، آپ کو مل کے سبحان اللہ۔ غلامان محمد جان کی پرواہ نہیں کرتے، یہ سر کٹ جائے یا رہ جائے تو کچھ پرواہ نہیں کرتے، یہ سر کٹ جائے یا رہ جائے
تو کچھ پرواہ نہیں کرتے. تے قوم موسیٰ نو اللہ پاک نے جی جہاد کرن دا حکم دیتا سی نا تے نال کامیابی دی خوشخبری بھی دیتی سی. توجہ ہے سارے دی بھائی؟ سبحان اللہ. صرف جہاد کرن دا حکم نہیں سی دیتا بلکہ نال کامیابی دی خوشخبری بھی دیتی سی. او کی خوشخبری دیتی سی؟ خوشخبری اے دیتی سی کہ صرف تانوں جا کے کھلون دی لوڑ ہے. ادخلوا علیہم الباب، تسی صرف جا کے دروازے ہوتے کھلونا ہے. فَإِذَا دَخَلْتُمُوهُ فَإِنَّكُمْ غَالِبُونَ، اللہ پاک تو انو غلبہ عطا فرماوے گا. اور نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو بھی اللہ پاک نے ارشاد فرمایا. رب العالمین نے فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ. یہ ٹامے ٹامے بندے سبحان اللہ کہندے یار باقیاں نو کی گل ہے، مل کے کہو سبحان اللہ. رب العالمین نے فرمایا میرے محبوب دے صحابہ، اے میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ورد کرنے والے ہو، تو انہوں پریشان ہون دی کوئی ضرورت نہیں. وَلَا تَهِنُوا، سستی نہ کرے آجے. وَلَا تَحْزَنُوا، تے پریشان نہ ہوئے آجے. وَلَا تَهِنُوا، سستی نہ کرے آجے. وَلَا تَحْزَنُوا، تے پریشان نہ ہوئے آجے. وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، اللہ پاک نے فرمایا تو انو ہی غلبہ حاصل ہوئے گا. پوری دنیا دوتے تسی غالب ہو گے. وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، اللہ تو انو ہی غلبہ عطا فرماوے گا. شرط کی ہے اِن كُنتُم مُؤْمِنِينَ، جے تو اڈا ایمان پکا ہے، جے تو اڈے بچے وفاداری ہے تاں، تے جے تو اڈے تے غداری ہے پھر نہیں. جنی دیر تک مسلمان دے اندر اپنے دین دے نال، اپنے ایمان دے نال، اپنے خدا دے نال، اپنے نبی دے نال وفاداری سی، اللہ پاک نے انی دیر تک مسلمانوں کو کامیابیاں عطا فرمائیاں. تو جدوں غداریاں آ گئیاں، جدوں کوڑ کوڑ کتلے تے آنڈے کتلے، اے ساڈے حکمراناں دا صاحب ہے، کوڑ کوڑ کتلے تے آنڈے کتلے، سائیاں کتلے تے ودائیاں کتلے، کلمہ نبی دا پڑھیا اور کلمے دی وجہ تو عزتاں حاصل کیتیاں تے وفاواں غیراں نال کیتیاں، وفاواں یہودیاں نال کیتیاں، وفاواں عیسائیاں نال کیتیاں، وفاواں امریکہ نال کیتیاں، وفاواں فرانس نال کیتیاں، وفاواں برطانیہ نال کیتیاں، وفاواں انڈیا نال کیتیاں. پھر اللہ کامیابی نہیں دیندا، بلکہ خدا تعالیٰ پھر انہاں لوکاں نوں جہاد دی بھی توفیق نہیں دیندا. جے انہاں وچ اپنے نبی دے نال وفاداری دا کوئی تھوڑا جا جذبہ ہوئے نا، تے پھر پوری دنیا دے وچ 57 اسلامی حکومتاں نے، 57 اسلامی حکومتاں تے ایک نو بھی توفیق ہے کہ فلسطین دے بچیاں دے سر دے اوتے جا کے ہاتھ رکھ دین. کسی ایک نو بھی توفیق ہے. عرب وال ویکھ لو کوئی توفیق نہیں، عجم وال ویکھ لو کوئی توفیق نہیں، پاکستان وال ویکھ لو کوئی توفیق نہیں، عراق وال ویکھ لو، شام وال ویکھ لو، جننے بھی اسلامی ملک نے. جدوں کہ خدا دی ذات نے ایس وقت حالات حاضرہ وچ موجودہ دور دے اندر تمام اسلامی حکومتاں دے اوتے خدا نے اسرائیل دے خلاف جہاد فرض کر دیتا ہے توجہ کوئی نا.
جنیاں بھی اسلامی حکومتاں نے 57 اسلامی حکومتاں اللہ پاک نے سارے دے اوتے بولو جہاد فرض کر دیتا ہے قرآن پاک دے مطابق حضور دی حدیث پاک دے مطابق جس طرح 5 وقت دی نماز فرض ہے رمضان شریف دے روزے فرض نے صاحب نصاب دے اوتے سال بعد زکوٰۃ فرض ہے اور صاحب نصاب دے اوتے پوری زندگی دے وچ ایک مرتبہ خانہ کعبے دا حج فرض ہے توجہ ہے بھائی بچیاں وال توجہ نہ کرو میرے وال توجہ کرو یار یہ جس طرح اسلام دے 4 بنا فرض نے نا 4 ارکان فرض نے تے جہاد تے ہر وقت فرض نہیں ہے جہاد ضرورت دے مطابق فرض ہوندا ہے جس وقت غیر مسلم مسلمانہ دے ہوتے اٹیک کر دے اس وقت مسلمانہ دے ہوتے جہاد فرض ہو جاتا عالمی سطح دے ہوتے 57 اسلامی ملکاں دے حکمراناں دے ہوتے جہاد فرض ہو چکے آوے تے علاقائی طور تے مسلمانہ دے ہوتے احتجاج فرض ہو چکے آوے تے جے کوئی وفاداری دا پورا ماسا ہوئے تے پھر کیوں ڈرپوک ہو کے بہ جانے پر اصل وجہ پتہ کی ہے یورپ نے انگریزاں نے یہودیاں نے عیسائیاں نے غیر ملکی طاقتاں نے مسلمان حکومتاں دے حکمراناں دیاں اکھاں دے اوتے لالچ دیاں پٹیاں بن چھڑیاں نے تے زباناں دے اوتے تالے لا چھڑے نے تے ہاتھاں دے وچ لالچ دیاں ہاتھ کڑیاں لا دتیاں نے تے جے کو خدا دا خوف ہوئے تے علامہ اقبال دے شعر دے تے عمل کیوں نہ کرن کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے دے نال تے اللہ دے رسول دے نال تے اپنے دین اسلام دے نال تے اپنے قرآن دے نال وفا کریں گا تے تیری تقدیر دے فیصلے واشنگٹن وچ نہیں ہون گے تیرے مستقبل دے فیصلے جڑے نے وہ نیو یارک وچ نہیں ہون گے تیری بہتری دے جڑے فیصلے نے وہ لندن وچ نہیں ہون گے تیری بہتری دے فیصلے فرانس وچ نہیں ہون گے تیری بہتری دے فیصلے نا وہ کس طرح ہون گے خدا تیرے ہاتھ وچ کاغذ بھی دے دے گا تیرے ہاتھ وچ قلم بھی دے دے گا یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں وہ سب کچھ تیرا وے تو ایک باری اللہ رسول دا ہو کے تے ویکھ نہیں اچھی نہ بولیا جے بڑا بار کرفیو لگیا ہویا جے ڈرو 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 انہاں لوکاں دے کولوں اور جنہاں نو فلسطینی مسلمان پیراں بھراواں نال پیار ہے نا اچھی وانا نعرے دا جواب دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اسلام زندہ باد پاکستان زندہ باد پاکستان کا مطلب کیا نال اے بھی نعرہ مارو اسرائیلی حکومت مردہ آباد فلسطین زندہ باد بولو بولو میرے کے فلسطین بولو بولو فلسطین فلسطین اسرائیلی حکومت مردہ آباد اسرائیلی حکومت اے نہیں کہنا اسرائیل مردہ آباد اے نہ کیا جائے یاد رکھے میں ایک بڑی پتہ دی گل دسن لگا ہاں کئی لوگ نعرہ مارتے ہیں اسرائیل مردہ آباد اگر نعرہ مارنا ہے تو اسرائیلی حکومت مردہ آباد اسرائیلی ریاست مردہ آباد وہ دی وجہ پتہ ہے کی ہے اسرائیل حضرت سیدنا یعقوب علیہ السلام دا لقب ہے اے بچے کنہ دنال آئے نا بھائی کسی نے نظر نہیں ہوندے پہ بچے کنہ دنال آئے ہوئے
کوئی ادھر دوڑتا پیا بٹھاؤ یہاں نہیں کرے گا آرام نال. وہ وجہ پتہ کی ہے؟ حضرت یعقوب علیہ السلام بیٹے نے حضرت اسحاق علیہ السلام دے, حضرت اسحاق علیہ السلام بیٹے نے حضرت ابراہیم علیہ السلام دے, حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسحاق علیہ السلام تے حضرت اسحاق علیہ السلام دے بیٹے حضرت یعقوب علیہ السلام. نا حضرت یعقوب تے لقب کی سی اسرائیل, عبرانی زبان دا لفظ ہے جہاں معنی بنتا ہے اللہ دا بندہ. تے انہاں لوگاں نے حضرت یعقوب علیہ السلام دے نام دے ہوتے اپنی اس نجائز ریاست دا نام رکھیا سی, نجائز ریاست. ہن یہ گل بڑی لمبی ہے ورنہ تمہیں میں دساں. خدا دے بندے چپ کرا دے انہوں کی کردا پیا, یا تو بچے لے آیا نہ کرو یا نہ تو کنٹرول کریا کرو. تمہیں میں دساں کہ یہ اسرائیلی حکومت جڑی کدوں دی مرض وجود وچ آئی سی اور کیوں آئی سی, اور انہیں بیت المقدس دے اوتے قبضہ کدوں کیتا سی تے کس طرح کیتا سی. یہ گل بڑی لمبی چوڑی ہے, صرف اینا عرض کراں گا کہ انہاں لوکاں دی خباثت ویکھ لو, یہودیاں دی انہاں لوکاں دے نپاک عزائم دیکھو کہ مسلماناں دیاں اکھاں وچ گھٹا پان دے واسطے اپنی اس نجائز ریاست, اپنی نجائز ریاست دا جڑا نام ہے نا وہ حضرت یعقوب علیہ السلام دے نام تے رکھیا سی. اسرائیلی حکومت امریکہ دی نجائز اولاد ہے, نجائز اولاد. دوسرے لفظوں میں کہہ لو امریکہ دی حرام دی اولاد ہے اسرائیلی حکومت. امریکہ دی حرام دی اولاد ہے, حرام دی اولاد. انہیں قبضہ کیتا بیت المقدس مسجد اقصی دے ہوتے 1967 دے اندر 6 روزہ جنگ تو بعد انہیں یروشلم فلسطین بیت المقدس دے ہوتے قبضہ کر لیا. اس وقت تو لے کے ہن تک, اس وقت تو لے کے ہن تک لکھاں دی تعداد وچ اس اسرائیلی نجائز حکومت حرام دی حکومت نے ساڈے مسلمان فلسطینی بہن بھراواں نو لکھاں دی تعداد وچ شہید کر دیتا. اور تقریباً 1.5 سال دے اندر ہے جڑا ہن 1.5 سال گزرے ہے, اس 1.5 سال دے اندر 55,000 مسلمانوں نو انہاں شہید کر دیتا. کنے بولو سارے بولو 55,000 فلسطینی مسلمانوں نو انہاں اسرائیلیاں درندیاں نے, سہونیاں نے, حرامدیاں نے, یہودیاں نے شہید کر دیتا ہے اور ہجے تک شہید کر دینے پہ. غزہ دی پٹی دے ہوتے دیکھ لو انہاں دا کس قدر قبضہ کیتا ہے اور پھر کس قدر ظلم پہ کر دینے. ہسپتالاں نو تباہ کر چھڑیا وے, ہسپتالاں نو تباہ و برباد کر دیتا ہے اور تعلیمی اداریاں نو نیست و نابود کر دیتا ہے. اور انہاں گنڈیاں تے انہاں بدماشاں تے انہاں لچیاں دی دہشت گردی تے ظلم و ستم تے جبر و تشدد دے نال بیت المقدس دی جڑی سرزمین ہے نا وہ کم دیئے پئی, کم دیئے پئی. ایک کربلا نہیں کئی کربلاواں قائم ہو چکی ہیں. لیکن حیرت ہے ساڈے مسلمان حکمراناں دے ہوتے نہ آپ ہی کچھ کر دینے تو نہ سانو کچھ کرن دیندے نے. میں صبح بھی عرض کیتا سی پچھلے دنوں وچ سوئی گاس روڈ دے ہوتے میرا بیان ہویا جمعے والے دن. اتھے ایک بابا جی سن جنہ دی عمر تقریباً 75 سال ہوئے گی. میں اتھے تھوڑا جا بیان کیتا فلسطین دے بارے تے بعد جب بابا جی اٹھ کے کہندے نے مینوں یہ دسو کہ ساڈے پاکستان دے وچوں ساڈی کوئی مذہبی یا کوئی سیاسی جماعت جا رہی ہے فلسطینیاں دی مدد کرن دے واسطے یا اسرائیل دے نال جہاد کرن دے واسطے جا رہی ہے؟ میں کہا جات ہی نہیں رہی. آخر جو جاوے گی نا مینوں دسیا جے میں ضرور جانا ہوئے. بڈھے بابا جی نے ایتھے کئی جوان ہمتاں ہارے بیٹھے ہوئے نے. بڈھے بابا جی وہ پھیری لا کے اپنے بچیاں دا رزق کماندے نے.
وہ کہندے نے مینوں ضرور دسیا جے میں یا اونا وچوں کسے نو واصلے جہنم کرنا ہے یا میں آپ ہی شہید ہو جانا تاکہ قیامت والے دن میں خدا دی بارگاہ جا حاضر ہواں تے خدا مینوں پوچھے اوئے تیرے کول جنی طاقت ہے سی تو استعمال کیتی ہے میرے فلسطینی مسلمان بندیاں دے واسطے تے میں اس وقت عرض کراں یا پروردگار عالم میں جننے جگہ ہے سا میں کیتا وے میں بڑھاپے وچ بھی جا کے اپنا تن من دن قربان کر دیتا تے انہاں حکمراناں کولوں پوچھو تسی کی جواب دو گے جب سرے محشر وہ پوچھیں گے بلا کر سامنے جب سرے محشر وہ پوچھیں گے بلا کر سامنے کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے او مسلمانوں او حکمرانوں او جنہ کچھ ہو سکتا سے اونا تے کر لو جے تسی بے بس ہو تے بے حس نہ ہو وہ اتنے ساڈے جڑے بیٹھے نے وہ تے بے حس نے اسی بے بس ہاں سانو بے بسی دے وچ بھی کی کرنا چاہیے وے ایک دوجے نو دلاسا دینا چاہیے وے نہ گھبراؤ مسلمانوں خدا کی شان باقی ہے ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے یہ کافر کیا سمجھتے ہیں جو اپنے دل میں ہنستے ہیں ابھی تو کربلا کا آخری میدان باقی ہے انہوں نے پتہ ہونا چاہیے وے پروردگار عالم دی ذات بابرکات نے قرآن پاک میں ارشاد فرمایا کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرۃ باذن اللہ واللہ مع الصابرین بلند والا کہ وہ سبحان اللہ رب العالمین نے فرمایا ایک وار نہیں دو وار نہیں ترے وار نہیں کئی وار کم من فیات قلیلۃ غالبات کثیرۃ باذن اللہ اس وقت بھی یہ فرمان سی تے ادھے تے عمل ہوندا سی جدوں پاکستان نو ایٹمی قوت دا اے شرف حاصل نہیں سی ہویا اے 1998 دے اندر 28 مئی تے 1998 دے اندر اللہ پاک دی ذات بابرکات نے ساڈے ملک پاکستان نو ایٹمی قوت عطا فرما دیتی اور اے اس وقت بھی فرمان سی کم من فیات قلیلۃ غالبات فیات کثیرۃ باذن اللہ 1965 دے اندر پاکستان دیاں کنیاں فوجاں سن تے انڈیا دیاں کنیاں فوجاں سن حتیٰ کہ کی نتیجہ نکلیا اللہ پاک دی ذات بابرکات نے 1965 دے اندر چند منٹاں دی جنگ ہوئی 1965 دے اندر پاکستان تے انڈیا دی چند منٹاں دی جنگ ہوئی اللہ پاک دی ذات بابرکات نے پاکستانی فوجاں نو کامیابی عطا فرما دیتی سی اس وقت پاکستان نو اللہ تعالیٰ نے ایٹمی قوت نہیں سی عطا فرمائی اس وقت پاکستان ایٹمی قوت نہیں سی بنیا اس وقت انہا جذبہ تے انہا شعور تے انہی سمجھ تے انہا ذوق و شوق سی اپنے ملک و ملت دا دفاع کرن دا ہن تے خدا دی ذات بابرکات نے پاکستان نو ایٹمی قوت عطا فرما دیتی ہے ہن کڑی شے دا گھاٹا ہے اللہ پاک دی ذات بابرکات نے فرمایا او مسلمانوں پریشان نہ ہویا جے کم من فیات قلیلۃ کئی بار چھوٹیاں چھوٹیاں جماعتاں وڈیاں وڈیاں جماعتاں تے غالب آ جاندیاں نے نہیں سمجھ آئی گل دی کئی بار مسلماناں دیاں چھوٹیاں چھوٹیاں جماعتاں کافراں دیاں بڑیاں وڈیاں جماعتاں دے ہوتے غالب آ جاندیاں نے کہ دے حکم دے نال باذن اللہ اللہ دے ہائے بولو سارے بولو اللہ تعالیٰ دے حکم دے نال تے نال انہاں اختیار کی کیتا سی ان واللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نال ہے جسم دے ہوتے زخم آ جان ہڈیاں ٹوٹ جان سر پاڑ جاوے گولیاں وجن
تیر وجن تلواراں وجن جسم سارا زخماں دے نال چھلنی ہو جاوے تے چورو چور ہو جاوے تے کربلا دے میدان دے اندر کنے سن مسلمان حسینی تے یزیدی کنے سن او 22,000 دا لشکر یزیدیاں دا تے حسینیاں دا لشکر کنا چند سو میدان بدر دے اندر 313 مسلمان تے 1,000 کافر میدان احد دے اندر 700 مسلمان تے 3,000 کافر اللہ پاک نے کنیاں شاندار کامیابیاں دے نال مسلماناں نو سرفراز فرمایا سی وجہ اے سی اس وقت غداری نہیں سی بلکہ اللہ رسول دے نال وفاداری سی بس وفاداری دا نتیجہ ہے یہ تے قوم موسیٰ نو خدا تعالیٰ نے فرمایا اوے داخل ہو جاؤ بیت المقدس دے اندر بس تواڈے جان دی ڈیر ہے تے ساڈے بابا جی خادم حسین رضوی صاحب رحمت اللہ تعالیٰ نے بھی یہی فرماندے ہوندے سن او ایک باری ترو دے صحیح کشمیر وچ داخل دی ہو نا او تانوں جا کے اسلحہ چکن دی کوئی لوڑ نہیں پینی اوتھے جا کے گولی چلان دی کوئی لوڑ نہیں پینی ایٹم بم چلان دی کوئی لوڑ نہیں پینی صرف جا کے کھڑیا ہونا ہے تے کرنا کی ہے جاندیا سا نعرہ تکبیر اس طرح ٹھلا نعرہ نہیں مارنا نعرہ تکبیر نعرہ رسالت بس جا کے اتنے نعرہ مارنا ہے ویکھیا جے مودی دی دھوتی کھل دی ہے کہ نہیں ویکھیا جے اونا دا پیشاب اونا دی سلوارہ وچ نکلدا ہے کہ نہیں صرف جا کے نعرہ مارن دی دیر ہے اللہ پاک دی ذات نے مسلماناں نو وقار ہی انہاں کو عطا فرمایا ہوا سنلقی فی قلوب الذین کفروا الرعب تسی اللہ والے بن جاؤ تسی ربانی بن جاؤ تسی اللہ والے بن جاؤ اللہ تہاڈا روب کافراں دے دلاں وچ پیدا فرما دے گا ورنہ روم دا ایک مرتبہ سفیر آیا جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کول آگے ویکھیا کہ دوپہر دا ویلا سی کھانا کھا کے آپ ایک درخت دے تھلے ریت دے ٹیلے دے اوتے کیلولا فرما رہے سن کیلولا حضور دی سنت ہے تھوڑا جہا آرام کرنا دوپہر دے ٹائم تے آپ کیلولا فرما رہے سن تلوار جڑی او درخت دی شاخ نال لمکائی ہوئی سونا کہ لو جی یہ تے انہوں قتل کرنا بڑا آسان ہے نہ کوئی باڈی گارڈ نہ کوئی گن مین نہ کوئی حفاظتی دستہ نہ کوئی پہرے دار نہ کوئی چوکی دار مسلمانوں دا حکمران کلم کلا آرام کرتا پہ یہ تو انہوں قتل کرنا بڑا آسان ہے صرف منہ نہیں سے کیا یہ صرف سوچیا سی دماغ دے وچ سر تو لے کے پیراں تک کمل لا پیا جسم لرزہ برندام ہو گیا کپ کپی تاری ہو گئی انہیں اپنے آپ نے ویکھیا مینوں کی ہو گیا وے اور مینوں کسی نے دابا نہیں ماریا مینوں کسی نے وارننگ نہیں دیتی مینوں کسی چیلنج نہیں کیتا میرے سر دے اوتے کوئی تلوار لے کے نہیں کھلوتا مینوں ہو کے گیا وے جناب فاروق اعظم اٹھ گئے فرمایا کی ہویا ہے بس سوچیا سی میں آپ نے فرمایا پریشان نہ ہو تیری حفاظت میں کرنا ہو تینوں اتنے کوئی بھی کچھ نہیں کہے گا پر اینا روب ہونا چاہیے مسلمان دا تے جڑا کام قوم موسیٰ نے نہ کیتا قرآن پاک میرے سامنے پیا ہوا ہے 6واں سپارہ سورۃ مائدہ آیت نمبر 21 22 23 24 اللہ پاک نے فرمایا بیت المقدس میں آزاد کراؤ جڑا کام انہاں نہ کیتا بے وفا قوم بھجے بٹیرے کھان والی تے تلی ہوئی مچھلیاں کھان والی تے منو سلوا کھان والی تے قدرتی لباس پہنن والی قوم جڑی جہاد دا ویلا آیا تے کنڈ وکھا کے بھج گئی اسی نہیں جانا اسی نہیں جانا اسی نہیں جانا تے اللہ پاک دی ذات بابرکات نے اے شرف حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نو عطا فرمایا جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کئی علاقے فتح کیتے کئی غیر مسلمان دے ملک فتح کیتے صوبے فتح کیتے اور انہاں ملکاں دے وچ اللہ پاک دے فضل و کرم دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فلسطین بھی فتح کر لیا سی فلسطین فتح کیتا تے گئے کس طرح فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے
آقا چل دیے پیدل سواری پر غلام آیا، کہ آقا چل دیے پیدل سواری پر غلام آیا۔ ایک میل رکھیا سی نا، ایک میل غلام سواری تے بیٹھے گا، ایک میل آقا سواری تے بیٹھے گا۔ اے میل اپنے اپنے پیدل یا سوار ہو کے چلتے رہے بیت المقدس وچ داخل ہون تک۔ جدو آخری میل جدو آیا نا تے واری آ گئی غلام دی سوار ہون دی۔ انہیں آخیا جی حضور اے میرے تھول ویکھو کہ ایسا نہ ہوئے تہاڈی انسلٹ ہو جاوے۔ آپ نے فرمایا نہ، میں اے عدل میں انصاف بارگاہ مصطفیٰ وچوں سکھیا، جڑا میل تیرا وے وہ تیرا ہے اور جڑا میل میرا وے وہ میرا ہے۔ سارے بولو، جڑا میل تیرا وے وہ، جڑا میل میرا وے وہ میرا ہے۔ ہن آخری میل سوار ہون دا تیرا، اے میں کدی بھی نہیں لواں گا، چل سواری تے سوار ہو جا۔ اور جس وقت بیت المقدس وچ داخل ہون لگے تے چند تھوڑا جہا رستہ باقی رہ گیا، وہ جڑا بھی اگو استقبال واسطے کھلوتا سی نا، وہ سوار نو پہ آکھے امیر المومنین السلام علیکم، امیر المومنین اہلاً و سہلاً، امیر المومنین مرحبا مرحبا۔ تے غلام کہندا ہے میں امیر المومنین تے وہ تھلے پیدل آندے جے پہ۔ سننا کیا ہاں جو کچھ اسی تورات انجیل چ پڑھیا سی نا، آخری نبی دی نشانیاں وچوں ایک نشانی اے بھی سی کہ آخری نبی دا خلیفہ دوم جناب عمر بن خطاب بیت المقدس نو فتح کرے گا، اور او دی نشانی اے ہوئے گی غلام سواری اتے سوار ہو کے آندا ہوئے گا تے آپ ہی پیدل آندا ہوئے گا۔ اونا اے اخلاق اے عدل و انصاف دیکھیا تے کئی ہزاراں دی تعداد دے وچ یہودی عیسائی نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اللہ پاک نے غلبہ عطا فرمایا۔ آخری گل سماعت فرما، تیسری مثال پیش کرنا وا پیا۔ اے ساڈا ہن جڑا اخلاقی فریضہ ہے نا، اسی تے اتھوں تک ہی کر سکنے، یا اللہ فلسطینیاں دی غیبی امداد فرما۔ آمین کہہ دو یار، ایتھے نہیں آمین کہنا تے اور کتھے کہنا جے۔ یا اللہ فلسطینی مسلمانوں نو اور زیادہ جذبہ جہاد عطا فرما۔ تے دوسرا کام یہ کریں گے انہاں دی مصنوعات دا بائیکاٹ کریں گے انشاءاللہ، بولو ہے انشاءاللہ۔ تیسرا کام یہ کریں گے سڑکاں دے جا کے احتجاج کریں گے اسرائیل دے خلاف، تے فلسطینیاں دے نال اظہار یکجہتی کریں گے۔ اے ترے کام اسی کر سکنے ہیں۔ لیکن یاد رکھو کئی لوگ آندے نے جی وہ احتجاج کرن نال کی بندا ہے، تقریراں کرن نال کی بندا ہے، اینج کرن نال کی بندا ہے، آؤ پر کرن نال کی بندا ہے۔ حضرت غوث اعظم میرے پیر تیرے پیر سب دے پیر، قادریاں دے پیر، چشتیاں دے پیر، نقشبندیاں دے پیر، سہروردیاں دے پیر، مجددیاں دے پیر، رضویاں دے پیر، توکلیاں دے پیر، نوشائیاں دے پیر، سارے سلسلیاں دے وابستگان دے پیر، پیر دستگیر 11ویں شریف والے پیر 40 سال آپ نے بغداد شریف وچ دین دا کام کیتا سی۔ کنے سال بولو، اچھی بات نہ بولو۔ 40 سال، او 40 سالاں وچوں 25 سال آپ نے جہاد بیان کیتا سی۔ جہاد 40 سالاں دے وچوں 15 سال آپ نے شریعت بیان کیتی، نماز، روزہ، حج، زکوٰۃ، پاکی، پلیدی، جائز، ناجائز، حرام، حلال، وراثت، وصیت۔ 25 سال آپ نے جہاد بیان کیتا، جہاد۔ انہاں 25 سالاں دے دوران ایک بابا جی اپنے چھوٹے جے بچے نو انگلی پھڑا کے جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی مجلس وچ آندے ہوندے سن۔ چھوٹے جے بچے اپنے چھوٹے جے بچے نو بابا جی انگلی پھڑا کے جناب غوث پاک دی مجلس وچ آ کے بہندے ہوندے سن، تے نالے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا دیدار کردے ہوندے سن، تے نالے غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے کولوں شریعت دے مسائل سنتے ہوندے سن۔ تے بچہ بھی سندا ہوندا سی، اگر باپ سندا ہوندا سی تے بولو بچہ بھی سندا ہوندا سی۔ او بچہ
جو سنتا رہا 25 سال تک جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے کولوں جہاد دا بیان سنتا رہا. او بچہ ہویا وڈا، او بنیا بادشاہ. اس بادشاہ نے اس قدر اپنے دین دا، اپنے ایمان دا، اپنے قرآن دا، اپنے نبی دی عزت دا اور مسلمانہ دیاں مسجداں دا اس قدر دفاع کیتا، اس قدر دفاع کیتا کہ اس بچے نے وڈیاں ہو کے بادشاہ بن کے بیت المقدس نو آزاد کرا لیا سی. بولو مسجد اقصی نو بولو آزاد کرا لیا سی. اس بچے دا نام کی سی؟ حضرت سلطان صلاح الدین ایوبی. حضرت سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ جیسے بہادر بادشاہ تے دین ایمان دے تے شریعت دے تے قرآن دے وفادار بادشاہ، اللہ رسول دے وفادار بادشاہ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ جناب غوث پاک دیا تقریراں دا نتیجہ